تیری زندگی دی آخری خواہش ہے جب تیری ماں دنیا تو ٹر جاوے او جڑی تیرے بابا نے کملی مبارک اپنے کندھیاں تے لئی ہوندی ہے جاتی واری اس کملی دا کفن مل جائے جڑی کملی تیرے بابا کو کھلوں مار دینے تے خدا دیاں بھائیاں ہو جاندیاں ہونے نوجوانوں ادھر سیدہ دارا رودیاں رہ گئیاں ماں دی روح برباد کر گئی مرنا سارے آنے میں پر دعا کریا کرو کسی دی ماں نہ مرے کسی دی ماں نہ مر جائے عید دا دیہڑا آوے گا دیکھیا جے سارے جگ نے نویں کپڑے پا کے خوشیاں منا دے آئے ہونا ہے اور جنہ دیاں ماما ٹر گئیاں انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا انہاں قبرستان جا کے ماما دیاں قبراں تے بیٹھ کے روندے آئے ہونا ہے 10 رمضان المبارک نو ام المومنین رفیقۃ الرسول انتہائی وفا شعار نبی کریم علیہ السلام دی زوجہ محترمہ ام السادات حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا یوم وصال تو اج دا خطبہ جمعۃ المبارک مختصر طور تے اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دی سیرت طیبہ دے متعلق ہے قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ دا جز تلاوت کی طرف تعالیٰ نے ارشاد فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم فرمایا کہ نبی مومنہ دیاں جانا تو بھی زیادہ قریب ہے اور نبی مومنہ دیاں جانا تو اولا ہے وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ فرمایا جنہی نبی دیاں زوجہ نے نبی دیاں بیویاں نے و مومنہ دیاں ماما نے تو آج اسی آج اپنی روحانی اما جان پہلی روحانی ماں حضرت ام المومنین اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا ذکر خیر کرانگے کائنات دی پہلی مسلمان خاتون جنہوں اللہ رب العزت نے رسول عربی صلی اللہ علیہ وسلم آدھی تقریباً 25 سال ازدواجی حیات رفاقت عطا کی تھی سوائے ایک بیٹے ابراہیم رضی اللہ تعالی عنہ تو باقی ساری اولاد اللہ کریم نے اما خدیجہ الکبریٰ دے بطن اطہاری جو عطا کی تھی گرامی قدر حضرات کونین دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم جدو جوان ہوئے مکہ المکرمہ دے اندر تو مکہ شریف دے اندر اس لئے محول سی کے لوگ کسی دی عزت کسی دا احترام بالکل نہیں کر دے جہالت دا دور ہے نہ خدا دی پہچانے تے نہ انسان دی پہچانے لوگ خدا اور معبود نام تے بتوں دی پوجا کر رہے نے خدائی دا وحدانیت دا الوہیت دا تصوری کوئی نہیں اگر سفر تے جاتے نہیں تے عبادت کرنو دل کر رہے تو مٹھائی جڑی کھامن واسطے رکھی اس برفی یا مٹھائی دا خدا بنا کے بت بنا کے او دے سامنے سجدہ ریز ہو جاندے نے بھوک لگ دیئے تے کوئی کھا لیندے نے یعنی کہ خدائی الوہیت وحدانیت دا کوئی تصوری ہونا دی ذات تک نہیں انسان دی قدر ہی نہیں نہ باپ دی نہ ماں دی نہ کسی عزیز رشتہ دار دی کو قدر ہے عرب دا معاشرہ اتنا غلیظ معاشرہ بن چکے آسی کہ باپ دے دنیا تو جامع تو بعد بڑا بیٹا اپنی ماں نال شادی کر لیتا سی بیٹیاں تے بہناں نو زندہ دفن تے درگور کر دے دن اور بیوی دی اتنی بھی قدر نہیں بلکہ کتب دے اندر لکھیا کہ عرب دے اندر مکہ شریف دے اندر ایک منڈی ایک میلہ لگدا سی جنہوں اوکاز دا میلہ کیا جاندہ ہے اج بھی اوکاز دا میلہ لگدا ہے ہزارہ سال تو جاری ہے اوکاز دے میلے دے اندر کو شاعر اٹھ کے اپنی بیوی دی شان جو غزل پڑھ دے تے اپنی بیوی دی زلفاں دی اکھیاں دی اودے جسم دی نمائش کر دے اور شاعری دے اندر اپنی بیوی دا حسن بیان کر دے اور لوگ واہ واہ کر دے کوئی بھی عزتدار انسان اپنی بیوی دا نام ہی لوگوں دے سامنے نہیں لیندہ مگر انہاں لوگوں دے اندر تصور ہی ایسا نہیں وہ اپنی بیوی دے شان جو غزل پڑھ دے نہیں تو لوگ واہ واہ کر دے یعنی نہ ماں دی قدر ہے نہ باپ دی قدر ہے نہ بیٹے دی قدر ہے نہ بیوی دی قدر ہے نہ بہن دی قدر ہے نہ بیٹی دی قدر ہے اس قدر گندے معاشرے دے اندر مکہ شریف دے اندر دو افراد ایسے نے کون ہے والی صلی اللہ علیہ وسلم لوگ محمد کہہ کے نہیں یا احمد کہہ کے نہیں بلاتے صادق تے امین کہہ کے بلاتے تے مکہ شریف دے اندر ایک خاتون ہے جدا نا خدیجہ الکبریٰ تے لوگ انہوں بھی خدیجہ کہہ کے نہیں کہندے لوگ انہوں طاہرہ کہندے پاک عورت یعنی مکہ دے اندر دو شخصیات ہیں یعنی ایک نبی پاک دی ذات پاک تے ایک اما خدیجہ الکبریٰ دی ذات پاک کہ انہاں لوگوں
انہاں دی صفت اپنے بھی کر دے تے بیگانے بھی کر دے. وہ لوگ جڑے کسے دی عزت نہیں کر دے وہ میرے نبی دی عزت کر دے. کون ہے دیوالی نو صادق امین کہہ کے بلایا جاندہ ہے تے اما خدیجۃ الکبریٰ نو طاہرہ کیا جاندہ ہے. اور آپ دا دوسرا لقب ملیکۃ العرب، عرب دی ملکہ. سارے عرب دے امیران دی دولت ایک پاسے تے اما خدیجۃ الکبریٰ دی کلی دی دولت ایک پاسے. لوگ ملیکۃ العرب کہتے ہیں کہ عرب دی ملکہ. گرامی قدر حضرات، اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ نے فرما دیا کہ 25 سال دی جوانی چ 2 مرتبہ بیوہ ہو گئی. پہلے شوہر نے شادی کی تھی فوت ہو گئے، پھر شوہر نے شادی کی تھی فوت ہو گئے. 25 سال دی زندگی چ 2 مرتبہ بیوہ ہو گئی. تو فرما دیا میں خیال کیتا کہ ہن میں شادی نہیں کراں گی. اللہ نے جڑی اولاد دیتی اس اولاد نو پالاں گی اور اپنا جڑا تجارت دا کاروبار کراں گی. خدیجۃ الکبریٰ دی عمر مبارک ادھر 40 سال ہو گئی. ادھر نبی کریم علیہ السلام دی چڑھ دی جوانی. پڑھیے قرآن اپنا تو نال دے دا ہاتھ چوکے نہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے. میں کرن لگا اپنی تے تواڈی روحانی ماں دا ذکر. فرما بردار پتر وہ ہوندا ہے جڑا ماں دی شان ویکھو نا پرچی لکھ کے بھیج دیو آسی صاحب ماں دی شان سناؤ. نعت خان صاحب نو بھیج دیو ماں دی شان سناؤ. کیوں؟ ماں دی شان سن کے کلیجے ٹھنڈ پیندی ہے. میں اس ماں دا ذکر کرن لگا جدا نام لے لیے نا تے سیدہ زہرا پاک دے کلیجے ٹھنڈ پی جاتی ہے. اور جس عورت نو حضرت سیدہ فاطمہ الزہرا دی ماں بنن دا شرف حاصل ہوئے. کائنات سیدہ زہرا پاک دی شانہ بیان کر دی تے اسی کیوں نہ بیان کریے. سیدہ النساء العالمین مینوں سچی دس جڑی فاطمہ دی بھی ماں ہوئے جنہوں جو اپنی امی نال پیارے اونچا بولے سبحان اللہ. اللہ نے ارشاد فرمایا لعمرک انہم لفی سکرتہم یعمہون. پروردگار نے فرمایا کملی والے مینوں تیری عمر دی قسم ہے، تیری مینوں جوانی دی، سونے تیری حیات دی قسم ہے. فقد لبثت فیکم عمرا من قبلہ افلا تعقلون. بلڑے دے تاجدار پیر مہر علی شاہ نے دا ترجمہ جے فرمایا. آپ فرماتے نے کوئی مثل نہ جانی دی، کوئی مثل نہ جانی دی. اے رب آپ قسم کھاوے چڑھ دی جوانی دی. اے رب آپ قسم کھاوے چڑھ دی جوانی دی. کوئی مثل نہ ڈولن دی. ایک باری ہاتھ جو کے سارے اس طرح ہلا کے جدا جدا کیتا میرے نال پڑے. کوئی مثل نہ ڈولن دیا، کوئی مثل نہ ڈولن دیا کوئی. کیمرے کے لوگ کنے لگے نے تے تواڈی تقریر میری تقریر تے تواڈے چہرے نو پوری دنیا نے شان تک ویکھ لینا ہے. اپنا اپنا عقیدہ سیالکوٹ دے ہو یا پاکستان دے جس خطے چ بھی آئے ہو عقیدہ تے سارے آندا یہی ہے نا. ہاتھ کھڑے کرو بھائی دوویں سارے تو سارے مل کے میرے نال پڑھیے. کوئی مثل نہ ڈولن دیا، کوئی مثل نہ ڈولن دیا، کوئی مثل نہ ڈولن دی. چپ کر میرے علی ایک جان والن دی. چپ کر میرے علی ایک جان والن دی. ایسی پاکیزہ جوانی میرے نبی. کوئی شادی کہندا ہے، کوئی امین کہندا ہے. گرامی قدر حضرات، اما خدیجۃ الکبریٰ فرماتی ہے کدے کدے میرا دل اداس ہوتا ہے تے مکے دے باہر ایک ککھاں دی کلی ہے. اتھے ایک نوجوان ہے جدا نام ہے ورقہ بن نوفل. ورقہ بن نوفل اما خدیجہ دا چاچے دا بیٹا ہے. عرب دا سارا معاشرہ بت پرستی کر رہا. ورقہ بن نوفل نو اللہ نے ہدایت دیتی. انہیں آکھیا کدرے اللہ دا عذاب مکے تے نازل نہ ہو جائے تو انہیں مکہ چھوڑیا. او مکے دی باہر جا کے ککھاں دی کلی پائی. کدے تورات دی تلاوت کردا ہے، کدے انجیل دی تلاوت کردا ہے تے کدے تورات دی تلاوت کردا ہے، کدے زبور دی تلاوت کردا ہے. آسمانی کتاباں دی تلاوت کر کے اللہ دی توحید تے ایمان رکھ دے. اے اوہی ورقہ بن نوفل ہے کہ جدو مکی حضرت بلال حبشی نو مار دے سن نا تے ورقہ بن نوفل کولوں دی گزر دیا کہندا سی لوگو جے بلال تہاڈی مار نال مر گیا نا ایدی قبر تے مزار میں بناواں گا.
لوگ یہ مزار تے آ کے برکت حاصل کریا کریں گے. یہ ورقہ بن نوفل ہے. اما خدیجہ نے کدے کدے ورقہ بن نوفل کو جانا تھا کہنا ورقہ میں نو پیغام تے سنا جڑا اللہ نے نبیوں تے نازل کیتا. ورقہ نے کدے تورات کدے زبور کدے انجیل دی تلاوت سنانی تے اما خدیجہ دے دل نو سکون ہونا. ایک دن اما خدیجہ ورقہ بن نوفل کو بیٹھیاں تے ورقہ بن نوفل کہنے لگا باجی خدیجہ اجازت دے میں تے اج میں تنے کو لطف دی گل سناواں. فرمایا جی. ورقہ بن نوفل کہنے لگا باجی خدیجہ کہ آ جڑیاں اللہ نے کتاباں نبیوں تے نازل کیتیاں نا انہاں کتاباں چ لکھیا کہ او جڑا دو پہاڑاں دے درمیان مکہ شہر ہے نا صفا اور مروہ دے درمیان انہاں کتاباں چ لکھیا کہ اس شہر وچ کوئی اللہ دا نبی آوے گا. اما خدیجہ بڑی حیرت نہ ویکھ کے فرمان لگے اتنے گندے معاشرے دے اندر آ جڑے سود دا کاروبار کردے نے آ جڑے ہر گل نال جھوٹ بولدے نے آ جڑے ہر گل نال شراب پیندے نے آ جڑے گندے معاشرے والے جھوٹے فریبی سود کھان والے تے شراباں پین والے اس گندے معاشرے چ نبی آوے گا. ورقہ بن نوفل کہنے لگا انجے نہ کتاباں تے لکھیا آوے گا. پڑھا قرآن کیا آوے گا. بے مرشدہ چپ رہے تے مرشد والا بولے سبحان اللہ. اللہ نے رجا فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل. پروردگار نے فرمایا اوہی نبی آیا جدا ذکر تورات دے اندر بھی ہے جدا ذکر انجیل دے اندر بھی. پروردگار نے فرمایا وَكَانُوا مِن قَبْلِ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا فَلَمَّا جَاءَهُم مَّا عَرَفُوا كَفَرُوا بِهِ فَلَعْنَةُ اللَّهِ عَلَى الْكَافِرِينَ. اللہ فرماتا کافرہ تو آڑے تے لعنت ہوئے میرے یار دا ذکر تورات تے انجیل وچ پڑھ کے تے میرے یار دے وسیلہ ڈال کے میرے کول دعاواں قبول کران دے سو. اج میرا یار آ گیا تے پہچان دے نہیں پتہ لگیا انہاں کتاباں چ حضور دا ذکر سی. ورقہ بن نوفل کہنے لگا باجی خدیجہ کتاباں چ آسمانی کتاباں چ لکھیا ہے ایتھے کوئی نبی آوے گا. اما خدیجہ ذکر سن کے گھر آئیاں نا تے رات نو سوچدی گیا رہیاں نبی مکے چ کون ہے او کون ہے. میں بھی مکے رہنی ہوں پر وہ کون ہے وہ کون ہے جڑا نبی ہے. آپ فرما دیا میں ایک ایک مکے دے چودھری نو اپنے وزن دے اپنی عقل دے وزن تے تول تول کے بیکھنی ہاں. ابو جہل ابو لہب عتبہ عتیبہ شیبہ اخنس بن شریح امیہ بن خلف سارے بڑے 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 چودھری نے پر او جھوٹا ہے او فریبی ہے او سودی ہے او شرابی ہے او فلاں گناہ کردا ہے کہ یہ تے نبی نہیں نہ ہو سکدا. پھر نبی کون ہے. اسے بیچارے فرما دیا میری آنکھ لگ گئی. اما خدیجہ دل قبرہ فرما دیا آنکھ لگ گئی میں خواب تے بیٹھنی ہوں. آسمان دا سورج ٹوٹ کے میری گودی چ آ گیا. فرما دینا سورج میری گودی چ آیا او دی لو مشرق وچ بھی جا رہی مغرب وچ بھی جا رہی ہے. اما خدیجہ فرما دیا میری آنکھ کھل گئی. ساری رات سے خواب دے خماری چ گزر گئی. صبح اٹھ کے ورقہ بن نوفل دے حجرے چ آ گئی. ورقہ بن نوفل اٹھ کے کھڑا ہو گیا میری باجی خدیجہ آئی ہے. کہنے لگا باجی خدیجہ کل بھی آئی ہیں سو اج کیوں آئی ہوں. فرمان لگیاں بے ورقہ میرا بھی خواب دیکھے آئے. آسمان دا سورج ٹوٹ کے میری گودی چ آ گیا. او دیاں لوماں مشرق وچ بھی جا رہی ہیں مغرب وچ بھی جا رہی ہیں. ورقہ بن نوفل نے پرانی جی کتاب کھول لئی. اما خدیجہ دا چہرہ ویکھدا کدے کتاب دے ورکے ویکھدا ہے. کہنے لگا باجی خدیجہ یاد کر میں تینوں دسدا رہیا اس مکے تے اللہ دا نبی آوے گا. فرمان لگیاں مینوں یاد ہے. کہنے لگا باجی خدیجہ میرے خواب دی تعبیر ہی بندی ہے جدوں نبوت دا سورج چڑھنا ہے اس دن بیڑا تیرا ہوے گا گودی تیری ہوے گی. جب نبوت دا سورج چڑھے گا تیرے بیڑے چ روشنیاں پھٹنیاں نے لوماں مشرق وچ بھی جانیاں نے مغرب وچ بھی جانیاں. بیڑا تیرا ہی ہوے گا. آمین آمین. ویڑا تیرا ہوئے گا بچ نبوت دا سورج آوے گا. پھر پڑھا قرآن. تسی نہیں بولے اگلے جمعے پڑھ لواں گے انشاءاللہ.
تھوڑا جا حولا بولو باہر آواز نہ جاوے تو کدھر نظر نہ لگ جائے ہاتھ چوک کے بولو میں نہ پتہ لگے جھوٹے جاگنے چو بیٹھا اللہ نے رجا فرمایا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا پروردگار نے فرما سونیا سا تینو چمکتے چمکانا والا سورج بنا کے بھیجیا تبارک الذی فروجا وجعل فيها سراجا وقمرا منيرا میاں محمد بخشنے دا سچ میں جو فرمایا آپ فرماتے ہیں سورج واگئے سورج واگئے نورانی نوفل کہنے لگا اے آسمان دا سورج نہیں یہ نبوت دا سورج ہے جڑا تیرے گھر چ چڑھے گا صحابہ فرماتے ہیں کہ ان الشمس تجری فی وجہہ صحابہ فرماتے ہیں جڑا حضور نو ویکھدا سی نا انہوں انج لگدا سی جویں حضور دے متھے چ سورج چمکدا ہے میاں صاحب فرماتے ہیں سورج وانگ نورانی متھا تے نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکے اکھیں پانی آوے ایڈا سونا میرا ماہی ہن نوجوانوں ادھر اما خدیجۃ الکبریٰ نے خواب دیکھا ادھر نبی کریم علیہ السلام دی پھپھو حضرت صفیہ دی شادی اما خدیجہ دے بھائی نہ ہو گئی پھپھو نبی دی بھابی خدیجہ دی دلہن بن کے جدو اما خدیجہ دے محلے چاہیاں نا ان پھپھو دا بھتیجے نال پیار بڑا سی تو جو کسے دا عاشق ہوئے گل اسے دی کردہ سو مکر بہانے پاکے مرنے او دا ہی مردہ من احب شیئن اکثر ذکر ہو جنہوں جتنے نال پیار ہوئے گلہ بھی او دیئے کردہ جتنا پیار ہوئے دل کردہ میں او دیئے گلہ کراتے لوگ سنن یا کوئی کرے تے میں سنن اسے کمی آئے نا کہ حضور دیئے گلہ سن کیا میری ملت نوجوانوں حضرت صفیہ نے جدو خدیجۃ الکبریٰ کو بیٹھنا نہ تھے ایک دن آنکھیں لگیاں خدیجہ میرا ایک بتیجہ ہے نام دا محمد تے کوئی ہو سونا آئے کوئی ہو جنہوں لگتا وہ بولے جے کوئی ہو سونا ہے پہلی بار جدو اما خدیجۃ الکبریٰ دے کرنا بھی جن نام پیانا تے حضرت صفیہ فرمان لگے لوگ محمد نہیں کہہ دے انہوں صادق تے امین کہہ دے وقت دی کمی پیش نظر میں بات جلدی جلدی مقامہ بس ایک دن اما خدیجۃ الکبریٰ پریشان بیٹھیاں تے حضرت صفیہ آئیاں پوچھیا خدیجہ کیوں پریشان ہو اما خدیجہ فرمان لگیا کہ صفیہ تنو پتہ میں ملک عرب دی سب تو بڑی تاجرہ بہت بڑی دولت مند خاتون ملکۃ العرب ہر سال مکہ تو قافلہ تجارت دا ملک شام بل جاندہ ہے اس قافلے دے اندر سارے عرب دے تاجرہ دا سامان ہوتا ہے مگر سب تو زیادہ سامان اما خدیجۃ الکبریٰ دا ہوتا ہے آپ فرما دیا قافلہ تیار ہے چند دن گزر رہ گئے بس قافلہ جان والے ہر سال لوگوں تنخواہ دے کے میں قافلہ بھیجنیاں لوگ ادھا مال کھا جاندے نے ادھا منو دے دے میں عورتاں کاروبار کر سکتی نہیں کچھ جوان پتر ہوندہ کچھ شوہر ہوندہ تے کاروبار سنبھالتا میں اس گل تو پریشان ہاں لوگوں تے اعتبار کر نہیں سکتی معاشرے کو شادی کوئی امین کوئی امانتدار کو دیانتدار ملتا ہی نہیں حضرت صفیہ فرمان لگے جے تو آکھے تھے ایک امانتدار نو میں جاننی ہوں ان لوگ بھی امین کہتے ہیں قول دا سچا تے امانتاں دا پکا قرآن مجید اللہ نے فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین
اللہ نے مکے دے بارے فرمایا وَهَذَا الْبَلَدِ الْأَمِينَ، اللہ فرماتا میں اس امین شہر دی قسم ہے۔ افضل قادری صاحب پورے مکے چ ایک امین واسدہ ہے تے رب نو امین اینا پیار ہے کہ رب نے مکے دا نام ہی امین رکھ دیا، فرمایا وَهَذَا الْبَلَدِ الْأَمِينَ۔ حضرت صفیہ فرمان لگے جی آنکھیں تھے اس امین نو بلاما، فرما بلاؤ چیک کر لیتے ہیں۔ حضرت صفیہ نے نبی پاک نو پیغام بھیجا کہ ذرا خدیجہ دے محل آیا جائے، ادھر سرکار دور پہ ادھر اما خدیجہ دی ایک بچپن دی سہیلی سی جدا نام سی نفیسہ، اما خدیجہ الکبریٰ نے نفیسہ نو بلا لیا، درمیان ایک باریک سارا پردہ لٹکا دیتا دروازے دے سامنے، ادھر اما خدیجہ نفیسہ تے حضرت صفیہ بیٹھیاں، ادھر دروازے جو حضور نے گزر کے آنا سی، ادھر میرے نبی ٹورے تے خرامہ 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 دیر دیر حولے لے پیار پریم پریت محبت نا حضور ٹور دے جدو آئے نا تے اس طرح کر کے دروازہ کھولیا تے اما خدیجہ دی پہلی نگاہ رخ مصطفیٰ تے پئی تے دل ہو گیا، دل پڑھا کی میں گیا، اچھا بولو اسے ہندی دے شاید نے آکھے آؤ، وہ کہندہ ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں، ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں، ایک ماہ مدن گورا کے سخن مورا بھونک دیا سب تن من تن، ایک ماہ مدن گورا سب بدن نیچی نظریں کل کی خبریں، وہ دکھا کے پبن وہ سنا کے سخن مورا بھونک دیا سب تن من تن۔ یہ تے ہو گئے ہندی تے جے آنکھوں کے پنجابی دا ترجمہ میاں محمد بخش کل کروا دے وہاں بھائی انشاءاللہ بے سبحان اللہ دے۔ عربی گڑی رحمت اللہ علیہ فرما دے کالے کنڈل ظلف مہید جال چھلے ان کیڑا اکھ نلے اکھ ملا محمد نبی کریم خرامہ خرامہ ٹورے ٹورے آکے سامنے بیٹھے تھے، اما خدیجہ پہ سوچن یہ تے ہوئی سورج جڑا میں خواب وچ ویکھیا، یہ تے ہوئی ہے۔ اما خدیجہ الکبریٰ نے حضور دا چہرہ نمبر پہلی مرتبہ دیکھیا، ادھر حضور فرمان لگے جی پھوپھو جی صفیہ مینوں کیوں بلائے؟ اما خدیجہ بول کے فرما دیا میں بلایا، قافلہ جا رہے تھے، میں سنیا تسی صادق تے امین ہو تے میں چاہنی اس بار میرا سودا تسی بیچ کے آؤ۔ نبی کریم نے فرمایا ہاں میرا خاندانی پیشہ تجارت ہے، حضور دے دادا جان، حضور دے چاچا جان، حضور دے والد گرامی، حضور دے تائے، حضور دے پردادا جان، حضور دے ساز بڑے خاندانی عرب دے بڑے تاجر سے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا میں تیرا سودا بیچ کے آؤں گا مگر پوری دیانتداری نال۔ اما خدیجہ فرما لگے تنخواہ کتنی لو گے؟ بس حضور دی ہاشمی رگ پھڑک گئی، اٹھ کے کھڑے ہو گئے تے نالے ٹر پہ تے حضور نے فرمایا خدیجہ اسی کو تنخواہ لین والے لگ گئے۔ اما خدیجہ فوراً فون کے کہہ لگے تسی کہ میں راضی ہو؟ حضور نے فرمایا دیانتداری نال سودا بیچ کے آواں گا، جیڑا منافع ہوے گا اصل قیمت نہیں منافع، ادھا تہاڈا ادھا ساڈا۔ اما خدیجہ کہنے لگے سانو منظور ہے تے دل جو پتہ کی کہہ دیا جتھے دلاں دے سودے ہو جان اتھے مال تے نہیں نہ ویکھی دے، وہ جتھے دلاں دے سودے ہو جان اتھے مال نہیں ویکھی دے۔ جڑا ہوے نا حبیب انہوں کہی دا کلی بھی تواڈی ہے، جلی بھی تواڈی ہے تے اسی بھی تے تسی سبحان اللہ گھر جا کے بولے تو محفل ہوندی تے لنگر بھی مل جانا سی، ہے جمعہ تے ہے بھی روزہ تے جڑا پلیا ہی حضور دے لنگر تے وہ تے بولے سبحان اللہ بھائی جدا کھائیے او دا گائیے جڑا حضور دے صدقیاں تے پلدا اچھا بولے سبحان اللہ۔ لو جی سودا طے ہو گیا، ملک شام ہن قافلہ جانا ہے، بڑی لمبی بات ہے اگر میں وہ قافلہ سناواں۔ بس حضور علیہ السلام بھی آگے تھے، اما خدیجہ الکبریٰ نے اپنے کو غلام بلایا جدا نام سی میسرہ۔
میسرہ نو کہنے لگیاں کہ ہر سال تو میرا قافلہ لے کے جانا ہے تے میں تینوں پیسے بھی دینی ہاں رقم بھی چوکھی دینی ہاں اگے تو جانا مالک بن کے اس سال تو جانا کسی دا غلام بن کے اٹھ کے کھڑا ہو گیا کہنے لگا میں کسی دی غلامی نہیں کرنی میں تیرا غلام ہاں بس تیرا غلام ہاں میں کسی اور دا نوکر نہیں بننا مینوں کدا غلام بناوا لگی اما خدیجہ کھڑکی کھول کے تے حضور دے والے اشارہ کر کے فرما دیا میں تینوں او دا نوکر تے غلام بنانا ہے میسرہ دی نگاہ حضور دے چہرے تے پئی تے بیٹھ گیا تے کہنے لگا خدیجہ جی ایدی غلامی کرنی ہے تینوں کہن دی لوڑ کوئی نہیں انہوں ویخ کے غلامی کرنو جی پیا کردا ہے میں دی غلامی کراں گا ابا خدیجہ فرما لگی پیسے تینوں ڈبل دے گی سال مگر ایک میرا کم کر کے آنا ہے کہنے لگا جی آپ نے فرمایا کہ ظاہری طور تے لوگ محمد نو صادق تے امین بھی کہندے نے سب کچھ ٹھیک ہے معاملات ٹھیک ہے مگر میرا دل کر دے کہ تو باطنی طور تے ویکھ کے آویں انہاں نال سفر کر کے آ انہاں دے نال سایہ بن کے پورے سفر چ رہویں سفر دے دوران سنیا کہ انسان دی حقیقت کھل جاندی ہے کیوں کیویں دا ہے تے مینوں دسی کہ محمد واقعی کردار دے سچے نے کردار چیک کر کے آنا تے آ کے مینوں دسنا ہے میسرہ تیار ہو گیا ہن گرامی قدر حضرات رسول عربی صلی اللہ علیہ وسلم جدو قافلہ لے کے ٹرن لگے نبی پاک دے چاچے تائے پھپھیاں حضور دے سارے عزیز و اقربا میرے نبی نو وداع کرنے واسطے آئے اج پہلی بار حضور مکہ چھوڑ کے ملک شام جا رہے تجارت واسطے پتر پہلے دن کم تے جاوے تے ماں پہلے کی جذبات ہوندے ہے نا ماما دعاواں دے کے ٹور دیا باپ دعاواں دے کے ٹور دے ایتھے ماں بھی کوئی نہیں تے ابو بھی کوئی نہیں نبی کریم دے چاچے تے پھپھیاں تے تائے سارے لوگ اولاد والی صلی اللہ علیہ وسلم نے اپنی امی دی یاداں آ رہی ہیں اپنے باپ دی یاداں آ رہی ہیں کاش اج میری ماں زندہ ہوندی دعاواں دے کے ٹور دی اج کدے بابا نال ہوندے مینوں سینے لا کے ٹور دے سرکار نے اپنی ماں تے باپ دی یاد آ رہی اے ماں والے کو دل تن کہ دل جائے کھلے خزانہ محمد بادشاہ یہ سارا جگ ویرانا ہونے والی اپنی امی نو یاد کر کے رو رہے پھپھیاں نے سینے لا کے ٹورے آ متھا چوم کے رخسار چوم کے چاچیاں نے ٹورے آ نوجوان میرے آقا علیہ السلام جڑے ویلے ٹرن لگے اما خدیجہ الکبریٰ اپنی محل دی اوپر والی چھت تے آ گئیاں جڑے ویلے قافلہ ٹریا اما خدیجہ میرے آقا نو جاندیاں ویکھیا اکھاں چ اتھرو آ گئے چولی پھیلا کے کہندی دیاں عرشاں والے آ کہ جاندے دی کھنڈ وکھائی آ اوندے دا چہرہ وکھا دے میرے آقا علیہ السلام ٹرے نوجوان اما خدیجہ نو پہلے دن حضور دی اوڈی کلا کدو سونا پھیرا بے نوجوان حضور علیہ السلام قافلہ لے کے ٹرے اجے مکے تو تھوڑی دور قافلہ گزریا تے اچانک قافلہ رک گیا نبی پاک نے میسرہ نو بلا کے فرمایا قافلہ کیوں روکی ہے کہنے لگا دو اونٹ میرے بیمار ہو گئے نے ٹرتے ہی نہیں حضور نے فرمایا اونٹ لے آؤ کہنے لگا اٹھ نہیں سکتے نبی پاک نے فرمایا مینوں اونٹاں کو لے جاؤ اونٹاں کو لائے ہاتھ پھیرے میرے نبی نے انہاں دی کنڈ اتے میسرہ کہندا میں حیران رہ گیا اگے قافلہ اگے تے اونٹ پیچھے پیچھے ہاتھ محمد دے لگے تے قافلہ پیچھے پیچھے تے اونٹ اگے اگے میسرہ کہندا ہے مینوں خیال ہے تے بڑیاں برکتاں والا ہے ہور جا تے بڑیاں برکتاں والا ہے گرامی قدر حضرات میسرہ کہندا ہے کہ میں غور کیتا دوران سفر کے نبی پاک دا سایہ کوئی نہیں حضور ٹر دینے تے بدل سایہ کر کے ٹر دینے حضور رک دینے تے بدل رک جاندے نے میسرہ کہندا مینوں خیال آیا اے بھی گل جا کے خدیجہ نو سناواں آستہ آستہ کہندے نے کہ ایک درمیان ایک رستے شہر آیا اردن شہر دے باہر ایک ریگستان اس ریگستان ایک پستے دا درخت اج بھی وہ درخت موجود ہے اج بھی انہوں پھل لگ دے 1500 سال گزر گئے نے کیوں وہ دیئے چھاواں تھلے میرا نبی آرام کر کے گیا سی اس پستے دے درخت دے بالکل سامنے کے عیسائیاں دا گر جائے اور کئی میل دور تک نہ کوئی سایہ ہے نہ کوئی درخت ہے نہ کوئی رہائش گاہ ہے میسرہ کہندا کہ اس درخت دے نیچے جا کے قافلہ آرام کر لگا تے نبی پاک درخت دا ٹیک لگا کے بیٹھ گئے میسرہ کہندا میں کھڑا تے او گرجے وچ ایک پادری باہر آیا جدا نام نستورہ راہب سیرت نگار کہندے نے کہ اودی 400 سال عمر سی آ کے تے میسرہ نو کہن لگا کہ او جڑا درخت دا ٹیک لگا کے بیٹھا ہے کون ہے میسرہ کہندا بعد وچ دساں گا پہلے تو دس اے تو قافلے گزر دے نے
تے جلدی جلدی گزر جاندے نے کیونکہ اتنے پانی نہیں سایہ نہیں لوگ جلدی گزر جاندے نے کدھر پیاس نہ گرمی نہ مر نہ جائیے اج اسی رکتے گئے ہر سال اتوں گزرنے ہیں تو کدی کسی قافلے نو نہیں آکھیا کہ رک جاؤ میرے گرجے چ آرام کر لو کو پانی پی کے جاؤ تینوں تے کدے کسی باہر دیکھا نہیں تو اج باہر کیویں آیا میں سرا اشارہ کر کے کہنے لگا سچی پوچھے تے یہ دے لے آیا